اک نا بندہ سی چغل خور نا، تے اوہ چغلی ایدھروں سن تے ایدھر کر، ایدھروں سن تے ایدھر کر۔ پنڈ والیاں نے نا، حقیاں نے اس بندے نوں کٹ کٹ کے پنڈوں کڈھ چھڈیا۔ جدوں پنڈوں کڈھ چھڈیا تاں اک دو پنڈ چھڈ کے نال دے پنڈ چلا گیا تے اوتھے جیہڑا سی نا کسے بندے نال رہن لگ پیا۔ تے اوہ بندہ جیہڑا سی، اوہنے بھایا، سمجھایا۔ اوہنے کہیا، یار، میرے نال جھوٹ نہیں بولنا تے ایدھر دی گل اودھر نہیں کرنی، چغلی نہیں کرنی۔ چغل خور سیگا۔ اوہنے کہیا، چلو برداشت کردے آں۔ تے اوہ برداشت کردیاں کردیاں نا کچھ دن ہوئے گزرے تے بندہ کہندا بھئی میں جیہڑا نا صبح جا کے ہل جوڑدا مربعے، تے تسی مگروں نا ریڑھا روڑھا جوڑ کے آ جائے جے تے پٹھے لے آواں۔ اوہ جیہڑا چغل خور سی، اوہنے ریڑھا جوڑیا، ریڑھا جوڑ کے مربعے ٹر گیا۔ مربعے جا کے جدوں بندے دے نا پسینے نال اکثر نمکیات، سفیدی کپڑیاں چوں باہر آ جاندی، کم کردے کردے نا پسینہ آندا تے باہر آ جاندی۔ اوہ آئی ہوئی سی تے اوہ چغل خور توں گل نہ برداشت ہوئی، اوہنوں روٹی نہ ہضم ہووے۔ اوہنے کی کیتا، اوتھوں ہولی جیہی سائیڈ توں ہو کے نکلیا تے اوہ بندے دے گھر، جیہڑے بندے نے ہل جوڑے سی، جیہڑے بندے نال رہندا سی، اوہدی بیگم نوں آن کے اوہدی بڑھی نوں کہندا کہ تیرا بندہ جیہڑا نا نمکین ہو گیا، نمکین ہو گیا جے تے اوہ جیہڑا نا بہت اوہدے جسم چ نمک ہو گیا۔ اوہنے کہیا، جا وے جا گانہہ۔ اوہنے کہیا، توں جا کے چک مار کے ویکھ لئیں۔ چل اکھے اوہنے کہیا بھئی میں ویکھدی آں۔ بڑھی نے کہیا۔ بڑھی نے روٹی روٹی بنھی تے روٹی روٹی بنھ کے تے بندہ جیہڑا چغل خور سی، اوہ بڑھی توں پہلے فیر مربعے۔ تے آن کے بندے نوں کہندا، ہل جیہنے جوڑیا سی، اس بندے نوں کہندا کہ تیری بڑھی ہلک گئی آ، تیری بیگم ہلک گئی آ۔ اوہ کہندا، ایہہ کیویں ہو سکدا؟ اوہنے کہیا، اچھا، روٹی لے کے آندی، ویکھ لئیں۔ جدوں اوہنے روٹی لے کے آئی تے روٹی رکھی تے اوہنے بندے دے چک ماریا۔ اینی گل کر کے نا، ہلکی کر کے، ہلکی دی گل کر کے تے بڑھی دے ماپیاں تے ٹر پیا۔ اینی گل کر کے نا تے بڑھی دے ماپیاں تے ٹر پیا۔ جدوں ماپیاں تے ٹریا نا تے اوہناں نوں جا کے کہندا بھئی تہاڈی کڑی نوں نا اوہدے بندے نے کٹ کٹ کے تے فنا کر چھڈیا۔ اوہناں چکیاں ڈانگاں تے اوہ وی تیار ہو گئے۔ اوتھوں سدھا ہویا تے اوتھوں جیہڑا بندہ سی نا جیہنے ہل جوڑے سی، اوہدے ماپیاں تے بھراواں کول ٹر پیا۔ اوہدے ماپیاں تے جا کے کہندا کہ تہاڈے بھرا نوں تاں اوہدے سوہریاں نے کٹ کٹ گوا تا۔ اوہ جدوں بڑھی دے ماپے اوتھے پہنچے تے اوہ بڑھی نے ماریا آن کے چک۔ اوہنے کہیا، بندہ میرا نمکین ہو گیا۔ جدوں اوہنے چک ماریا تے بندے نے کھچ لئی پرینی۔ اوہ بلداں پچھے پھڑیاں ہوندیاں نا پرینیاں، سوٹیاں۔ اوہ سوٹی پھڑ لئی تے بڑھی نوں کٹ کٹ کے اوہنے فنا کر چھڈیا تے اجے کٹ ای رہیا تے اوہدے ماپے پہنچ گئے۔ اوہدے ماپیاں نے کھچیاں ڈانگاں تے اوہ بندہ لما کر لیا۔ جدوں بندہ لما کیتا، ہجے اوہ بڑھی دے ماپے بندے نوں لمیاں کیتی کھڑے آ تے اونی دیر نوں اوہ بندے دے بھرا پہنچ پئے۔ بھرا پہنچے جدوں تے ویکھیا بھئی ساڈے بھرا نوں کٹ کٹ کے گوا چھڈیا جے۔ اوہناں نے اوتھے دو گھراں دا جوڑ پے گیا۔ جوڑ پیا چنگا، اک دوسرے نوں خونو خون تے جیہڑا سی بابا جی لتاں بھن، سر پاڑ، پاڑ پوڑ کے تے جیہڑا سی نا کر کے تے آپ بہہ گیا سائیڈ تے۔ آپ بہہ کے نا سائیڈ تے تماشا دیکھدا سی، کیونکہ اوہ چغل خور سیگا، اوہدے چغل خوری والے اوہدے چ جراثیم سی، اوہ نہیں سی مردے۔ ایسے وجہ توں اوہنوں پہلے پنڈوں کٹ کے کڈھیا سی تے ایتھے اوہنے پورا گھر دا گھر تباہ کر چھڈیا اک چغل خوری پچھے۔ تے ایسے بندے ہن وی ساڈے اس معاشرے دے وچ موجود نیں کہ جیہڑے چغل خوری توں باز نہیں آندے، اپنی عادت توں باز نہیں آندے۔ تے ایہہ لہٰذا تھوڑا جیہا ایہہ گناہ وی اے چغل خوری، بندے دا جیہڑا بہت نقصان ہوندا اے۔ دیکھو نا کہ اک چغلی پچھے اس بندے نے پورا خاندان، پورے گھر دے وچ بربادی کر چھڈی۔ تے لہٰذا گریز کرو تھوڑا جیہا چغل خوری توں، اپنے آپ نوں پاک صاف رکھو، ہسدے رہو تے وسدے رہو۔